تعلیم نال استقبال کرو تھوڑی تعلیم دی گونج تشریف لے آ رہے ہیں ایک بہت ہی خوبصورت سوچاں دے مالک بلکہ میں نے آکھاں کہ خوشبوئے طیب حقیقت طیب دے خط دے مالک جناب سرفراز احمد آفتاب سیال صاحب دوستو سب تو پہلے بندہ ناچیز آفتاب سیال دی طرف السلام علیکم مسوم مسکر دے پاک گالتائیں جے تیر اپڑے تکلمہ بچیا مسوم مسکر دے پاک گالتائیں جے تیر اپڑے تکلمہ بچیا کربلا توں جے شام توڑی اسیر اپڑے تکلمہ بچیا آفتاب میرے خدا دی مرضی کسے دی تھے مجال کیے نبی دی کانڈ توں جے نیزے توڑی شبیر اپڑے تکلمہ بچیا خیرات بھائی حسین ورگا جے کوئی سخیے وکھائے سخاوت تے سامنے آوے واہ بھائی آفتاب واہ حسین ورگا جے کوئی سخیے وکھائے سخاوت تے سامنے آوے آفتاب حیدر دے در مبارک تو خالی اٹھدا تا کوئی وکھاوے اس تو بعد میں اپنے استاد محترم نے خراج تحسین پیش کرنا ہے اپنے لفظاں نال کہ کوئی بھول کے ہی اپنی سوچاں دی ہاتھ طیب دے نال نہ میچے مار میرے لے کوئی بھول کے ہی اپنی سوچاں دی ہاتھ طیب دے نال نہ میچے پھٹ گئے دے وین روا سمجھے ساتھ طیب دے نال نہ میچے اور رکھے لاغر سر تے لفظاں دی لات طیب دے نال نہ میچے او دے مگر کھلو کے قد کر لے قد طیب دے نال نہ میچے مہربانی جی آفتاب مہربانی خان مدثر خان بلوئی صاحب کوئی بھول گئی اپنی سوچاں دی ہاتھ طیب دے نال نہ میچے پھٹ گئے دے وین روا سمجھے ساتھ طیب دے نال نہ میچے اور رکھے لاغر سر تے لفظاں دی لات طیب دے نال نہ میچے او دے مگر کھلو کے قد کر لے قد طیب دے نال نہ میچے ذاتاں اللہ پاک دی وانڈے ظرف دی کمی ویکھی کر ذاتاں اللہ پاک دی وانڈے ظرف دی کمی ویکھی کر سمجھ کے اپنی ماں دا صدقہ کہیں دی امی ویکھی کر سمجھ کے اپنی ماں دا صدقہ کہیں دی امی ویکھی کر آفتاب حساب برابر حسن جیڑا گڈنے چاہ کے مرنئی جیڑی اکھ نال اپنی وینا ہر دی جمی ویکھی کر مہربانی جی استاد جی شعر ویکھنا کہ نائی لے کھچ کاکھ تو لاکھ ہون نہیں پچیا کاکھ دا سانگا نائی لے کھچ کاکھ تو لاکھ ہون نہیں پچیا کاکھ دا سانگا اس منخ تو نہیں آفتاب بنایا برون تے آکھ دا سانگا تے کانڈ مگرو کدن دی سیندا ہے کدی کئی منہ رکھ دا سانگا اساں ہک دے مگر بنایا نہیں بھاویں آئی سوا لاکھ دا سانگا آپے ساچتے کوڑ دی وانڈ کر لیں ہتھی تیاں دے سوتیاں ہویاں پہلے این آفتاب پونی وڑنی کھالی جدن کلوٹیاں ہویاں اور سائیں مرن تو بعد بھی ویڑے آئے پاک ونجنیاں روٹیاں ہویاں تیاں اپنا آپ جنایا تاں راتاں جان کے چھوٹیاں ہویاں حیرانہ نکل کے سینے چوں کیوں وسر دعائیں نہیں کیتا سمجھوتے ہیں دوبارہ دے پاتی گرتائیں نہیں کیتا ہائے ہائے آفتاب جہان دی رہی کیوں ترلا سائیں نہیں کیتا
انہاں آکھیا گھٹ کے ملیے آج کام کڑمیاں بائی نہیں کیتا سانو وال پرواز دا مدہ آئی تائیں تیر نہ پڑے پر تائیں اساں آپ نو آپ افتاب جو آندا ہے جیند نکل ونجن دے ڈر تائیں اور اسے آسرے لائی رکھیا ہے ونجنا ڈھول دے در تائیں بھاویں ہٹنا ہے پچھلے پیراتے او دے گھر تو اپنے گھر تائیں شاہ جی شیر ویکھنا کہ اللہ پاک کہان ودھائے تیرے رکھ ثابت مان نو سگیا الحمد لگ والناس تائیں ہے رٹیا جان نو سگیا اور گیوں بھول افتاب حقیقت نو کوئی مار تران نو سگیا او دے نوری پیر چومین دے رہے تو شان سنجان نو سگیا آخری شیر دوستو ہکے در تو پنن دا وال سکھیا ہے در در تے بھمنا کوئی نہیں ہاں ثابت قدم عقیدت ویچ گھاٹا مول نو پمنا کوئی نہیں افتاب میں علم وفاواں دا ان چایا ڈھمنا کوئی نہیں جو میرا سر بھائی وال دی چوکھٹ تے لائے ونجنا چمنا کوئی نہیں السلام جی